کیتا گیا تبرک دا اہتمام کیتا گیا ہدیتاً تحفتاً نبی پاک دی بارگاہ پیش کرنا قبول فرما آپ صلی اللہ علیہ وسلم دی برکت دا ثواب تمام صحابہ کرام آل بیت اعظام علیہم رضوان بالخصوص میرے نبی پاک دے والدین کریمین آپ دی بارگاہ دا ثواب پیش کرنے میرے آقا دی ازواج پاک اور تمام صحابہ آل بیت بالخصوص سیدنا ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی مولا علی مولا حسن مولا حسین حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دی بارگاہ شہداء کربلا دی بارگاہ دا ثواب پیش کرنا قبول فرما انہاں دی توفیل دا ثواب تمام اولیاء کرام بالخصوص سیدنا غوث اعظم عبدالقادر جیلانی اعلی حضرت امام محمد رضا فاضل بریلوی حضور محدث اعظم پاکستان اور آپ دے خلافہ انہاں دی ارواح دا ثواب پیش کرنا قبول فرما انہاں دی توفیل دا ثواب جتنے بھی مسلمان مرد و زن صحیح العقیدہ اہل سنت دنیا تو رخصت ہو گئے بالخصوص اہل مجلس جو قریبی ہے ذکر بعد دنیا تو چلے گئے اور ساڑھے حافظ محمد عبدالقیوم صاحب دی والدہ مرحومہ یکم ذوالحجہ نو وصال کیتا سب دی ارواح دا ثواب پیش کرنا قبول فرما یا اللہ حاضرین دیاں نیک جائز دلی حاجتاں پوریاں فرما یا اللہ دکھیاں دے دکھ دور فرما بے روزگاراں نو حلال روزگار عطا فرما یا اللہ حاضرین دیاں نیک جائز دلی حاجتاں پوریاں فرما ماشاءاللہ جنہ نے ایڈی سونی خوشبو مدینہ مسجد بنائی ہے جنہ نے مدرسہ بنایا ہے مزید جڑا کام شروع ہے ایس ویلے جنہ نے محبت دا اظہار کیتا ہے مولا کریم سب نو جزائے خیر عطا فرما جنہ میرے پراواں نے ماشاءاللہ داڑھی مبارک مٹھی پر رکھنے دا وعدہ کیتا ہے یا اللہ انہاں نو استقامت عطا فرما جنہ توجہ نہیں کی تھی یا اللہ انہاں نو بھی اپنی شکلاں محمدی بنانے دی توفیق عطا فرما علماء دی عمر صحت علم عمل دی اندر برکتاں فرما یا اللہ جڑے احباب آئے نے خالی چوریاں نو رحمتاں برکتاں نال بھرپور و منور فرما 9-10 محرم نو روزہ رکھنے یہ پیغام دوجیاں تک پہنچانے دی توفیق عطا فرما یا اللہ وطن عزیز پاکستان دی خیر فرما افواج پاکستان دی خیر فرما عالم اسلام دی خیر فرما صلی اللہ تعالی علی خیر خلق سیدنا مولانا محمد وعلی آلہ وصحبہ اجمعین